اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین ثم الصلاة والسلام علی الرسول الکریم ابی القاسم محمد وعلى آلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین. بسم اللہ. میرے عزت علیہ بھائی تشریف لے آئے. بس میں مظلومہ دی غربت دا ایک وین پڑھنا چاہتا ہوں تو سندیک سو میرے پاس. ثم الصلاة والسلام علی الحسین الغریب. کوشش کرے مظلومن رونا ثواب ہے. بسم اللہ کرے. میں نے آج مندہ ہاتھ نہیں بننے. بسم اللہ کرے. بسم اللہ کرے. بسم اللہ کرے. پیغمبر دے فرمان مطابق ازادار تے جنت واجب. ثم الصلاة والسلام على الحسين الغريب الغريب العطشان الشهيد المقتول المذبوح من القفا جیدہ جرم کوئی نہیں. یا حسین یا حسین یا حسین. کوشش کرے. بسم اللہ کرے. اگلا لفظ سن سو غریباں دی غربت دا. الذی جسمہ عریانا. اس غریب دی غربت نو روڑ آیا جن دے تن دے کپڑے نانے دے امتی لٹے دے رہے. میں بسم اللہ کر رہا. میری لگ جان قربان ہو جاوے شالا دنیا دے غمت نہ رو جنہیں مظلوم نہ رو دے ہو. میں بسم اللہ کر رہا. بڑی مقبول مجلس. ذکر دا صدقہ مالک میرے بھائی دی محنت قبول فرما. بزرگان دی مالک مغفرت فرما. الذی جسمہ عریانا فی الارض کربلا وحرمہ اسیران فی الکوفت والشام. بازار تے شرم دی ملکہ دا. وین پڑھن لگا. اگر ازادارنوں سمجھ آگیا مکان ہو جاس. بسم اللہ کر. ماتمی بیٹھے ہو. ادھپیاں بازار تے شرم دی ملکہ دا. انصاف کرو ہا جوڑے. رون واسطے شاجیہ جملہ کافی ہے اگر سمجھ آ جاوے. ادھپیاں بازار تے شرم دی ملکہ دا. انصاف کرو ہا جوڑے. ہا مرکز شام شرابیاں دا ہائے تنگ بازار دے لو. آدھا پیائیا گال سجاد دی کمار نوا گئی. تے دتا جگر دا خون نہ چھوڑے.
او جدہ وچ بازار دے ٹر دی ویکھی دو زانو ہار یا حسین یا حسین